لو ہاں سنگیو بیلیو، اج اسی ویڈیو دا آغاز بٹ صاحب توں کرنے آں جناب۔ تے بٹ صاحب نے اج پایا بابا جی ٹریک سوٹ۔ اوئے ہوئے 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 ہوئے، بٹ صاحب چمکن ہتھے، تسبیح دکھاؤ جی ذرا۔ وظیفے جاری نیں، اللہ جانے کیہڑے وظیفے پیا کردا اے، ساڈی سمجھ توں باہر اے۔ ایہہ بٹ صاحب، ایہہ کیہڑے وظیفے کرن لگے ویسے؟ وظیفہ ویسے ہی۔ ہیں؟ تسبیح پڑھنی چاہیے۔ ماشاءاللہ۔ اللہ دا ناں لینا چاہیے۔ ہاں، اللہ دا ناں لینا چاہیے، گل تے تہاڈی صحیح اے۔ تے جناب، سب توں پہلاں اسی کر لینے آں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ جی، ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ اج اسی ویڈیو دا آغاز بٹ صاحب توں کیتا، دکان تے اسی آ چکے ہاں۔ تے ذرا کم سی، ایمرجنسی سی، اس واسطے میں گھروں ویڈیو دا آغاز نہیں کر سکیا۔ دکان تے پہنچیا، میں چلو دکان تے سنگیاں بیلیاں نال جیہڑا نا آغاز کر لئیے۔ تے جناب، پہلاں تہانوں باہر the weather دکھانے آں۔ اج باہر the weather جیہڑا نا سنگیو، سموگ ہی سموگ ہے سارے پاسے۔ چیک کرو تسی کہ وی جیہڑا نا ٹائم تکو کی ہو گیا، 11 دا، تے لگدا انج ہے کہ صبح 7 the time ہے بابا جی۔ سموگ ہی سموگ ہے، ہر طرف سموگ ہی سموگ ہے بابا جی۔ تے اجے تے ساڈا شہر جے، تے جدی وجہ توں جیہڑا نا موسم جیہڑا نا چلدا پیا نظام، ویسے جیہڑا جے نا ہر پاسے جیہڑا نا سموگ ہے، کھلے علاقے وچ ٹر جاؤ، اجے وی انج دھند پئی ہونی ہے جس طرح پینے دا حق ہوندا ہے۔ ایہہ ساڈے افضل صاحب جا رہے نیں جی پراڈو تے۔ تے جناب، جیہڑا جے کی کہندے نیں، ہر طرف سموگ ہی سموگ چھائی ہے۔ تے جناب عالی کہ وی جیہڑا جے نا میں کیوں نہ کہ وی اج ذرا مینوں کم بہت زیادہ سی نا، میں سویرے سویرے نکل آیا جناب عالی۔ تے پر تہاڈے واسطے ویڈیو بنانی جیہڑی ہے نا بہت ضروری ہے جناب۔ تے اج جیہڑا نا سرکار ساڈا جیہڑا تہانوں پتہ سجن بھائی ساڈا جگر گوشہ جیہڑا آئے ہے آصف صاحب، استاد آصف صاحب جیہڑے آئے نیں ماشاءاللہ۔ تے اج اسی فیر سرکار جاں گے، دیکھنے آں ہن، کیونکہ جے تے میں دن تک جیہڑا میں فارغ ہی نہیں ہے، بہت بزی ہاں اج میں۔ تے اس توں بعد فیر انشاءاللہ چلاں گے، جتھے دیکھاں گے کوئی شہر جانا، کوئی چل شل کراں گے، جیہڑے جیہڑے ماحول ہون گے، بہہ کے گپ شپ لاواں گے۔ تے اوہ تہانوں فیر نال نال دساں گے، پر اوہ مینوں لگدا شام پے جانی ہے سانوں جاندیاں جاندیاں۔ پر کوئی گل نہیں، تہانوں سارے رات دے ویو دکھاواں گے، اتھے گپاں شپاں چلن گیاں، چل آؤٹ کراں گے، انجوائمنٹ کراں گے جناب۔ تے فیر تہانوں ساری اپڈیٹ دے نال نال دیاں گے جناب۔ ہن جیہڑا جے نا اسی اپنا دکان وچ آ جانے آں۔ تے ایہہ آ گئے جی اسی اندر جناب عالی۔ ایہہ ماموں پاکستانی اندر آ گیا جی، تے اندر اتنی ننگ ہے، پتہ لگدا ہیٹر لگیا۔ کی کہندے ہو بٹ صاحب؟ ساڈی دکان جیہڑا بندہ آندا نا، کہندا اندر ہیٹر لایا جے، ہیٹر میں تے کوئی نہیں لایا، بلب ہی اک لایا 50 what the. دکان نا ساڈی چھوٹی، تے بلب بلدا ہووے نا، تے ویسے وی جیہڑا نا تے شیشے سارے لگے بند ہوندے نیں، تے اوہ دکان ساڈی ننگی ہوندی ہے۔ جیہڑا بندہ باہروں آندا نا، کہندا بابا جی اندر پتہ چلدا ہیٹر لگیا۔ میں ہیٹر شیٹر کوئی نہیں اسی لایا، ایہہ اللہ نے قدرتی نظام انج بنایا ہے۔ ایہہ ہن دیکھو، میں باہر کھلوتیا ساں، باہر اتنی مینوں ٹھنڈ محسوس ہو رہی سی، تے اندر آیا واں تے ماحول VIP ہے جی۔ گرمی بڑی ہونی ہے۔ ہیں، گرمیاں وچ تے فیر تہانوں پتہ شیشے لگے نیں سارے، دھپ پیندی ہے ایتھے سامنے ساری۔ تے جناب، انج لگدا کہ وی جس طرح نا کیا بات ہے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ ہن سانوں اج ذرا بہت سارے کم نیں، اوہ پختہ حالی تہانوں آلریڈی دس چکے آں۔ تے باقی انشاءاللہ اسی شام نوں ملاں گے، بازار جاواں گے، چل شل کراں گے، گپاں شپاں لاواں گے، فیر تہانوں سارا نال انٹرٹینمنٹ دکھاندے جاں گے۔ لو you ہو گیا۔ Many hours later. لو ہاں مترو، تہانوں دسیا سی کہ اج فیر ساڈا پروگرام جے جناب ہے، تک لو ماشاءاللہ اسی پہنچ آئے آں جناب۔ اج فیر بلے کولوں سول لائن تے۔ ایہہ تک لو، اج کباب چل رہے نیں، VIP دے کباب بڑے ٹیسٹی اور مزے دے نیں۔ ایہہ نال ساڈے خالد صاحب دیکھو، اج چم چم کر رہے نیں۔ خالد صاحب، کی کہندے ہو؟ جی، جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ہاں، اوکے کرو جی، اوکے کرو۔ تے جناب، اسی ایہہ بس آئے آں استاد بلے کول ذرا چل آؤٹ کرنے واسطے۔ تے میں ہے وی جیہڑا ہے سنگیاں بیلیاں دسیے کہ جناب، اج صرف اسی کباب تے جیہڑا نا انجوائمنٹ کر رہے آں، بیف ٹکا ایہناں کول کونی ہے، اج منگل ہے، وادن بیف ٹکا کونی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دو دن چھٹی ہے نا، کل نہیں۔ ہیں؟ دو دن بند ہوندا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بابا جی، کباباں دا وی اپنا ہی لیول ہے۔ چس آ گئی بابا جی، مزہ آ گیا۔ تے تک لو ہن اسی لنگر شنگر کھا لئیے تے فیر تہانوں ملنے آں۔ باہر تکو رش۔ استاد بلے دا معیار تے ہے نا، رش تکو تسی رش۔ خالد صاحب کھا پی بیٹھے۔ خالد صاحب، چس آئی ہے؟ چس آ گئی ہے جی۔ اج اسی مزہ آ گیا۔ ہاں، اج کے ریویو دیندے اوتھے؟ 10 بٹا 10 نا۔ اوہ تہاڈے۔ اوئے ہوئے۔ انشاءاللہ مزہ آیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، تک لو۔ سارے بیٹھے نیں، انجوائمنٹ ہو رہی اے۔ تے ایہہ کھا پی کے تاں کولوں پلیٹاں ہو گئیاں جی خالی۔ تے باہر جناب تہانوں دکھانے آں ماحول وی آئی پی آ۔ تکو استاد ہوراں کول اسی فیر اج پہنچ آنے آں بار بار۔ اج سانوں تیسرا دن اے کہ چوتھا دن اے اسی آ رہے آں استاد کول راتی، کیونکہ ایہناں دا جیہڑا باربی کیو اے نا، اوہدا اپنا ہی نشہ اے، یقین منو، اپنا ہی لیول آ اوہدا۔ تے جناب، ہن اسی ان شاء اللہ تعالیٰ نیکسٹ کتھے چلے آں، تہانوں دسنے آں نال نال۔ تے ایہہ سارا ماحول تے جناب اے تک لو، وی آئی پی اے، بٹ صاحب ساڈے کھلوتے جے اج۔ 1 hour later. ہاں جناب، آ چیک کرو، جا رہے آں اسی ایس ٹائم۔ نظارے تہانوں بازار دے دکھائیے جناب عالی۔ اسی کباباں والے کول نکل آئے جے تے ہن اسی جناب جا رہے آں کہ بھئی ساریاں دی فرمائش اے کہ بھئی کوئٹہ دربار تے جا کے چاہ پیتی جائے کڑک جی۔ کیوں خالد صاحب؟ بالکل، بالکل، چس آ جائے۔ چس آ جائے اک واری۔ کڑک چاہ۔ اسی تک لو واک کر کے جا رہے آں کہ کباب شاب ہضم ہو جان تے کوئٹہ دربار تے چلے آں، انجوائے کردے، نظارے لیندے بازار دے، پھردے ٹردے۔ تے جناب، ناکے بڑے سخت لگے جناب کہ اسی اس واسطے پیدل مار سی، ٹینشن ہی کوئی نہیں سانوں۔ ٹینشن ہی کوئی نہیں۔ پولیس والیاں کولوں لنگھ کے آئے آں۔ صحیح گل۔ کوئی ٹینشن نہیں، کیونکہ ساڈے کول کیہڑا موٹر سائیکل اے؟ تے جناب، اسی چھوڑ دتا موٹر سائیکل چلانا۔ پیدل مارچ، جتھے مرضی جاؤ، نہ کسے ناکے the tension, نہ کسے روکنا اے کہ بھئی لائسنس دیو، ہیلمٹ دیو، فلانی چیز دیو۔ یہ لو نا بھائی جان، ایہہ لوکو جی، ساڈا فین آ گیا ماشاء۔ لو جی، بس ٹھیک۔ ماموں پاکستانی۔ تے لو جناب، دیکھ لو، راہ جاندیاں سانوں فین لبھ جاندے نیں، ساڈے نال محبت کرنے والے۔ تے فیر اسی اوہناں نوں شوٹ کر لینے آں وچ، کیونکہ اوہناں دی محبت ہوندی اے نا۔ دیکھو جی، ایہناں ساریاں نال اسی اگے جانا اے، سانوں ایہناں نے ساریاں نے اگے لے کے جانا اے۔ تے اس واسطے اسی سب نال محبت کرنے آں، جیہڑا آؤندا اسی سرکار اوہنوں وچ لینے آں اپنے ولاگ چ، ایسی کوئی گل نہیں اے۔ تے بچیاں دی خواہش ہوندی اے کہ بھئی سانوں جتھے جاؤ نا، میں اکثر ویڈیو بناندا ہوندا نا تے بندے لبھ جاندے راستے وچ۔ ماموں پاکستانی۔ جی جی۔ تے جناب دیکھ لو کہ اسی جتھے جا رہے آں جناب، سانوں بندے مل رہے۔ آکھدے جی، میں جتھے وی جا کے ویڈیو بنانا نا، بندے ضرور پچھن گے چینل دا ناں کی اے یا اسی تہاڈی ویڈیو دیکھنے آں۔ ایہہ محبتاں نیں ایہناں دیاں ساریاں دیاں۔ خالد صاحب، کی کہندے؟ یہی گل، بالکل یہی گل۔ ایہہ اسی ویڈیو بناندے ہی نا پچھے۔ ایہہ تک۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے جناب، ایہہ ساریاں لوکاں دا پیار محبت ہوندا اے، ایہناں پچھے اسی ساری محنت کرنے آں خالد صاحب۔ تے باقی لو جی، اسی اپنے موضوع تے آنے آں۔ اسی جا رہے آں اس ٹائم، کیہڑی جگہ توں گزر کے جی؟ فریشو بیکری۔ فریشو بیکری کول اسی پہنچ آئے آں جناب۔ تے اسی جا رہے آں کوئٹہ دربار تے، تے اتھے انجوائے کراں گے ساریاں دی۔ ایہہ تکو بازار وچ، باقی ان شاء اللہ تعالیٰ تہانوں برانڈ تکو، تسی چیک کرو، نال نال بازار دے نظارے وی لوو۔ A few moments later. لو ہاں جی جناب، چیک کرو، خالد صاحب تے بابا جی پکے پختون بن گئے نیں۔ اوئے ہوئے ہوئے، خالد صاحب یقین مان لو بڑی سوہنی لگی جے قسم دی۔ میں نا جی کیا بات ہے، کیا بات ہے بابا جی۔ خالد صاحب دیاں ٹوراں دیکھو جی جناب۔ خالد صاحب، عوام دیکھن نوں ترس رہی ہے تہانوں۔ واہ جناب، خالد صاحب دیاں ٹوراں ہی چینج ہو گئے بابا جی، پتہ لگدا ہے کہ کوئی پختون خان توں آ گئے جناب عالی۔ چاہ پینے جاندیاں جاندیاں تک لو بازار چ اسی ویڈیو وی بنا رہے آں تے نال نال خالد صاحب دی اسی ڈریسنگ وی کر رہے آں، لک آف ڈریس خالد صاحب نوں کر رہے آں بہترین جیہا۔ خالد صاحب، میں نا کیا بات ہے۔ اوئے ہوئے ہوئے۔ خالد صاحب آہندے جی کہ بھئی مینوں عجیب لگدی ہے تے پتہ لگدا خالد صاحب نے کدوں دی پائی ہے ایہہ ٹوپی۔ ایدھر تکو نا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے لو جی۔ تے جناب عالی کہ بس ہن ساڈا سفر نیڑے آ گیا چاہ دا۔ تے جناب بس اسی نیڑے پہنچ رہے آں اللہ دے حکم نال۔ تے خالد صاحب نے ٹوپی لینی سی، اوہ ٹوپی لئی ہے۔ تے اوہ سرکار اسی جا رہے آں۔ ہن تے پچھانن نہیں نہ ہو رہے۔ خالد صاحب، ایہہ لانی، خالد صاحب لانی نہیں ہونا۔ ہیں؟ نہیں، بڑی سوہنی پئی لگدی ہے، بہترین۔ میں اگر کہاں، ماموں جھوٹ نہیں بولدا۔ نہیں، نہیں، سوہنی پئی لگدی ہے، قسم لے لو، بہت سوہنی، سوہنی لگدی پئی ہے، بہترین۔ کدی پائی نہیں نا۔ ہاں، تہانوں تاں عجیب لگ رہیا، پر لگی سوہنی ہے۔ تہانوں کوئی بندہ نہیں کہہ سکدا، خالد صاحب ایہہ کی کیتا جی۔ ایداں نا، ایداں نالے رواج جے اج کل ایس ٹوپی دا۔ بٹ صاحب، ایہہ ٹوپی دا رواج ہے یا نہیں ہے؟ ہیں؟ VIP brand ہے ٹوپی۔ ایہدے کول ہے ٹوپی، بلکہ پاندا کالے رنگ دی دے نال دی۔ جیکٹ تے ٹھیک سی، ٹوپی نے۔ اوہ، ایہہ گل پاکستان صحیح کیہی اے بابا جی۔ جیکٹ نے لک کڈھی کڈھی اے، جیہڑی ٹوپی نے کڈھ چھڈی اے نا، اوہ اخیر اے جی۔ سارا کجھ سنبھال لیا۔ تسی وی سارے کمنٹس کر کے دسو خالد صاحب نوں ٹوپی کیسی لگی اے۔ کمنٹس کرنا، فیر خالد صاحب پڑھن گے۔ جیکٹ میں لاہ لینی۔ او نہیں، نہیں۔ تے کمنٹ صحیح کریو، بیڈ کمنٹ نہ کریو۔ ہاں، بالکل۔ جی ہاں۔ تے لو جناب عالی کہ وی جیہڑا جے نا، اوہ نہیں، اوہ نہیں ہو گئے۔ اسی سرکار ہن پہنچ آئے آں کوئٹہ دربار تے۔ اوہ نہیں، نہیں، اوہ نہیں، ادھر، ادھر، اوہ چاہ۔ لو جناب، ایس ٹائم اسی کوئٹہ دربار تے پہنچے آں، تسی رونقاں دیکھو ایتھے۔ تے جناب، اوتھے بہنے آں۔ ہاں جی، دعاواں سارا الحمدللہ۔ ادھر اسی چاہ پین آئے آں۔ تے لو جناب، تے بھئی ایہہ سرکار، ایہہ اسی بہہ کے جو۔ لو ہاں جی، بٹ صاحب، بٹ صاحب کتھے پہنچ آئے ہن؟ کوئٹہ دربار ہوٹل۔ اوئے ہوئے۔ دریا دے کنارے۔ ایہہ لو جناب، ایہہ چیک کرو تسی۔ ایس ٹائم اسی کوئٹہ دربار تے پہنچ آئے آں جناب۔ چاہ دا اسی آرڈر دے چھوڑیا جناب، باقی ہن دودھ پتی آندی اے تے فیر تہانوں ماحول دکھانے آں۔ تسی رش دیکھو ایتھے۔ VIP رش اے، VIP رش اے۔ ہن دودھ پتی آندی اے تے فیر تہانوں دسنے آں انشاءاللہ تعالیٰ۔ 5 minutes later. لو جی سرکار دودھ پتی۔ ہاں جی بٹ صاحب، کیسی ہے؟ خالد صاحب، کیسی ہے؟ سپیشل گڑ والی بنوائی۔ اوئے ہوئے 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 ہوئے، ساڈے استاد ہونے چھک رہے جی دودھ پتیاں بہترین VIP قسم دیاں بابا جی۔ تے ایہہ ساڈی جناب چاہ پئی جی بہترین، چیک کرو تسی۔ تے ایہہ جناب چاہ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے ہوئے ہوئے، بابا جی گڑ والی چاہ، اپنا ہی نشہ تو وی کوئٹہ دربار دی۔ جیوں جیوں اندر جاندی اے نا، پتہ لگدا اے آندراں کھلدی جا رہی اے۔ اوئے ہوئے ہوئے۔ VIP جناب، VIP۔ قسم نال مزہ آ گیا، مزہ آ گیا۔ ہائے ہائے، نشہ۔ دودھ پتیاں چل رہیاں نیں، فرینڈاں نال گپ شپ چل رہی اے۔ بابا جی رونقاں دیکھو، رش پیا ایتھے کوئٹہ دربار ہوٹل تے نا، رش پیا، رش۔ کنے دا ڈھائی؟ کنے دا؟ نہیں، نہیں۔ نہ۔ A few moments later. لو مترو، تک لو، فوجاں روانہ ہو گئیاں جی ساڈیاں۔ اسی چاہ شاہ پی کے جناب تے وی جیہڑا نا جا رہے آں واپس ہن۔ تے میں ہاں وی جیہڑا نا ہن الوداع کویے تہانوں، فیر ویڈیو بڑی لمبی ہو جاندی اے۔ خالد صاحب، خالد صاحب، نشہ آیا چاہ دا؟ میں چس آ گیا جناب۔ مزہ آ گیا، انجوائے کیتا اے؟ فل انجوائے کیتا جی۔ ماشاءاللہ جی، بڑی اچھی چاہ سی، ایہہ تکو۔ میں تے بڑے عرصے بعد آیا، پر بہت مزہ آیا۔ بٹ صاحب تے استاد ہونی اگے جا رہے جے۔ تے میں تے خالد صاحب جا رہے آں، تے امید کرنا کہ تہانوں ساڈی اج دی ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے آں اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض، مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا، دعاواں یاد رکھو، ٹھیک اے خالد صاحب؟ اوکے ہو گیا، اوکے ہو گیا جناب۔ خدا حافظ ہو گیا جی۔ تے اسی ہن جیہڑا نا چلیے گھر نوں روانہ ہو گئے۔